خضر علیہ السلام دا تذکرہ فرمایا ہے کہ انسان اپنی زندگی دے اندر جتنا مرضی بڑا ہو جائے، جتنا مرضی ہنر حاصل کر لے، جتنا مرضی علم حاصل کر لے، لیکن انسان طالب علم ہی رہندا ہے، استاد استاد ہی ہوندا ہے، شاگرد شاگرد ہی ہوندا ہے۔ کچھ ایسے بھی لوگ نے، نبی پاک نے فرمایا کہ لوگ علم حاصل زیادہ کرن دی وجہ تو نہ گمراہ ہو جاندے، کسے نہ کسے مسئلے تے او جناب اڑ جاندے نے، تے اسے ہی چھوٹے جی غلطی دی وجہ تو نہ او انسان اپنی ساری زندگی تباہ کر دیندا تے جہنم دا بالن بن جاندا ہے۔ لیکن کچھ لوگ ایسے نے کہ جڑے رب دا قرآن بھی پڑھتے ہیں، محمد دا سچا فرمان بھی پڑھتے ہیں، علم زیادہ تے نہیں ہوندا لیکن عمل چوکھا کر جاندے نے، اسی وجہ تو جنت دے اندر ٹر جاندے نے۔ اور نبی پاک نے فرمایا کہ کائنات والے ہو کہ جیڑا علم ہے نا وہ قرآن تے حدیث والا ہے۔ ساڈے سکولاں تے کالجاں اندر باہر لکھیا ہوندا جی علم والے ان پڑھ جڑے بندے نے نا وہ آپس برابر نہیں ہو سکتے، جاہل بندے جاہل ہوندے نے، پڑھے لکھے پڑھے لکھے کنوں کہندے جڑا ڈاکٹر بن جائے، جڑا ماسٹر بن جائے، جڑا ڈگری حاصل کرے، جڑا پروفیسر بن جائے، ہے جی جڑا قاضی تے جج بن جائے، یعنی کہ قرآن حدیث والا انہوں علم سمجھدے ہی نہیں، انہوں سمجھدے نے جڑا انگلش چنگی بولے وہ آندے بڑا پڑھیا لکھیا انگلش بولن دے، واہ۔ قیامت دے دن جنت دے اندر انگلش اندر سوال نہیں ہونے، نہ قبر چ ہونے نے، تے نہ ہی رب نے یہ پوچھنا کہ ڈاکٹر بن کے آیا کہ پروفیسر بن کے آیا۔ رب نے یہ کہنا اور دنیا دے نال میرا قرآن بھی پڑھیا کہ نہیں، میرے محمد دا فرمان بھی پڑھیا کہ نہیں، یہ بھی رب نے نال پوچھنا ہے۔ دنیا کا علم حاصل کرو، یہ ہنر ہے، حاصل کرنا چاہیے، آخر زندگی بسر کرنی، لیکن نال نال رب دا قرآن بھی پڑھو، محمد دا سچا فرمان بھی پڑھو، یہ بھی نال علم حاصل کرنا پینا ہے۔ اور نبی پاک نے فرمایا اصل علم ہی قرآن والا ہے اور میرے فرمان والا ہے۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے رہے جیڑا رب دا قرآن پڑھدا ہے، میرا فرمان یاد کر لیندا نا، تے میں محمد دعا کر رہا کوئی ایک بندہ بھی میری حدیث یاد کرے، اللہ دے چہرے نو تر و تازہ رکھے، قیامت تک تر و تازہ رکھے۔ اللہ اللہ، نبی پاک نے اتھوں تک دعاواں فرمائیاں نے۔ اور جڑے بندے اپنے آپ کو سب تو بڑا مفتی کہندے نے، جڑے اپنے آپ کو سب تو بڑا علامہ اکھواندے نے، جڑے اپنے آپ کو قاضی اپنے آپ کو کہلواندے نے، حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ فرماتے نے لوگوں جڑا بندہ یہ آکھے نا کہ میرے نالوں وڈا دنیا چ عالم نہیں، وہ سب تو وڈا جاہل جے۔ اللہ اکبر اللہ، وہ دین دا علم وہ تہواں تک صحابہ نہیں پہنچ سکے تے تو دو کتاباں مدرسے دیا پڑھ کے میں مفتی بن گیا، قاضی بن گیا، نہیں۔ رب دے قرآن دا علم اتنا زیادہ ہے، یہ تہ تک یا رب رحمان پہنچے ہے تے یا میرے پیغمبر دا سچا فرمان پہنچے ہے۔ اس تو ہٹ کے کوئی کائنات دے اندر رب دے قرآن دیا تہواں تک نہ کوئی پہنچ سکیا تے نہ ہی نبی پاک دے فرمان دیا جتنیاں بھی احادیث نے انہاں دیا تہواں تک کوئی نہیں پہنچ سکیا۔ جیڑا متقی پرہیزگار محدث ہے، عالم دین ہے، وہ اپنے آپ کو کبھی بھی عالم دین نہیں کھوائے گا، بلکہ کہے گا جی میں تے اپنا جی طالب علم دین دا خادم ہے، ایسے الفاظ استعمال اپنے نام دے نال کرے گا۔ تے جڑے دوسرے لوگ جڑے علم گھٹ رکھتے ہیں، اپنے آپ نام اخوا کے علامہ تے مفتی تے قاضی تے اپنے آپ مشہور کرواندے نے، فرمایا وہ انسان کائنات اندر رہنمائی کرنے واسطے نہیں آئے بلکہ اپنا نام کمان واسطے آئے نے۔ قیامت دا دن ہوئے گا، تینوں بندیاں نو رب نے پھڑنا ہے، اگے جا کے نا میں انشاءاللہ بیان کراں گا۔ آؤ اللہ سانو قرآن تے حدیث دا علم اللہ سکھن دی اگے سکھان دی توفیق عطا فرمائے۔
रब दे कुरान को पूछ रहे हैं कि असल आलम दीन केड़ा है, असल पढ़िया लिखिया बंदा रब दे कुरान किन्ने आखिया? नबी पाक दे फरमान को पूछिए ते रब दे सच्चे कुरान को पूछिए। अल्लाह मेरे समय सबरा नु अमल करन दी तौफीक अता फरमाए। मेरे और तुसां दे पीर मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह फरमाते ने, ए मेरे प्यारे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सोने ऐलान करते हो। अल्लाह फरमाते ने, कुल हल यस्तविल्लज़ीना यअलमून वल्लज़ीना ला यअलमून इन्नमा यतज़क्करु उलुल अलबाब। अल्लाह फरमाते ने, जेड़ा बंदा पढ़िया लिखिया ते जेड़ा बंदा जाहिल है आपस के अंदर बराबर नहीं हो सकते। इलम वाले लोग कायनात के अंदर जेड़े ने जाहिल बंदे इन्हां दे बराबर, जाहिल इंसान आलिमां दे बराबर नहीं हो सकते। आलिम दीन भी वो जेड़े कुरान ते अमल करने वाले ने, आलिम दीन भी वो जेड़े नबी पाक दे फरमान ते अमल करने वाले, जेड़े रब दा कुरान पढ़ने वाले ने, मेरे नबी पाक दा फरमान पढ़ने वाले ने, ओ आलिम दीन जिन्ना दे मुतालिक कुरान ने बयान फरमाया है। आओ अल्लाह दा कुरान ऐलान करदा है। अल्लाह फरमाते ने, अल उलमा ओ वरसतुल अंबिया ओ, फरमाया कायनात वाले हो जेड़े दुनिया दे अंदर आलिम दीन ने, अंबिया दे वारिस ने, अंबिया दियां नबूवतां ते खत्म हो गईयां ने, नबियां दियां रिसालतां ते खत्म हो गईयां ने, नबियां दियां नबूवतां खत्म हो चुकियां ने। कायनात दे अंदर नवा नबी कोई नहीं आना। नबी पाक फरमाते ने, मेरे तो बाद अगर किसी ने दीन दा काम करना है, मेरे तो बाद अगर किसी ने दीन नु अगे चलाना है, ओ मेरे वक्त दे उलमा ने, मेरी उम्मत दे उलमा ने, जिन्ना दीन नु अगे चलाना है ते लोकां तक पहुंचाना है। और नबी पाक ने उलमा दियां भी दो कैटागरियां बतलाइयां। आप फरमाते ने, दो कैटागरियां मेरी उम्मत दे अंदर उलमा दियां होणगियां। एक उलमाए हक्का होणगे जेड़े रब दा कुरान ते मेरा फरमान सरीहन अल्फाज दे अंदर लोकां दे सामने बयान करनगे। दूसरे उलमा सू होणगे जेड़े सिर्फ अपने पेट दी खातर मसले बयान करनगे, अपने पेट दी खातर दुनिया कमाने दी खातर अपने कोलों फतवे लोकां नूं झूठे लेके देणगे, जेड़े अपने पेट दी खातर लोकां नूं आपस दे अंदर लड़ाणगे, झगड़े पा देणगे, दुनिया दे अंदर फितने पा देणगे। और मेरे तुसां दे पीरो मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आका फरमाते ने, क़यामत दा दिन होएगा, क़यामत दा दिन होएगा। नबी पाक फरमाते ने, मैं अपने हौजे कौसर ते खड़ा होवांगा। हौजे कौसर ते हजरत अबू बकर भी खड़े ने, हजरत उस्मान भी खड़े ने, हजरत जनाब फारूक आजम भी खड़े ने, हैदर करार दीगर सारे सहाबा मेरे नबी दे हौजे कौसर ते खड़े होणगे। ते नबी पाक फरमाते ने, सारी दुनिया सारी उम्मत आ रही है, पानी पीने वास्ते आ रही है, ते अचानक ही एक टोला, एक जमात, एक गुरोह मेरे सामने आएगा। नबी पाक फरमाते ने, उन्हां दे चेहरे भी चमकदे होणगे, उन्हां दियां पगड़ियां बड़ियां बड़ियां होणगियां, बड़ियां बड़ियां दस्तारां वाले होणगे, बड़े बड़े कुबियां ते जुबियां वाले होणगे। इंज मेरे सामने आउणगे। अचानक जदों मेरे करीब आउणगे, आके ते इन्हां ते मेरे दरमियान दे अंदर दीवार हायल हो जाएगी। ते मैं अपने रब नूं पुछांगा, ए अरशां वाले या रब्बा, ए मेरी उम्मत दे उलमा आ गए ने, अल्लाह इन्हां ते मेरे दरमियान दे अंदर क्यों दीवार हायल हो गई है? मक्की मस्जिद वाले हो, नबी पाक फरमाते ने, रब मैनू आखेगा, सोने तुसी नहीं जानते, इन्नका ला तदरी मा अहदसु बादका, सोने तुहानू नहीं पता इन्हां ने तुहाडे तो बाद दीन दा की हाल कर दिता सी, इन्हां ने तुहाडे दुनिया दे जान तो बाद दीन नूं बिगाड़ के रख दिता सी। तुसी दुनिया तो टुर गए, इन्हां ने दीन लोकां
लोगों तक सही नहीं पहुंचाया। ते नबी पाक फरमाते ने मैं फिर यही आखांगा सोहकन ले मन गई रबा दी, अल्लाह इन्हों मेरे तो दूर कर दे, ये मेरे करीब भी ना हो, मेरा इन्हों वास्ता ही कोई नहीं जिन्ना मेरे दीन की परवाह कोई नहीं की थी, जिन्ना मेरे दीन की ख्याल कोई नहीं किया, जिन्ना मेरे दीन की कदर कोई नहीं की थी। अरशा वालिया इन लोगों में मेरा ताल्लुक कोई नहीं। अल्लाह अल्लाह फरमाते ने ओए दूरों एक हौज दिसदा नबी हकामी दा, और लगिए प्यास कुट मिलता नहीं पानी दा, और पता नहीं साकिए कौसर कीमत की लाइया। चिट्ठी असमानो अहमद सरवर ते आईया, ते आया एक टोला चेहरे चंद नूरानी ने मोमिना वाली पाई। आ जेड़े आए सन जेड़े नबी पाक दे सामने ग्रोह बन के आया, ते बाबा जी समझा फरमाते ने एक टोला चेहरे चंद नूरानी ने मोमिना वाली पाई, पूरी निशानी ने नबी ने पानी पिलाना चाया, पीर हकानी ने कुदरती मौला अगे कंध ठिकाइया, और चिट्ठी असमानो अहमद सरवर ते आईया। अल्लाह दे नबी फरमाते ने उन्हां ते मेरे दरमियान दे अंदर दीवार हाल हो जाएगी। मैं आखांगा मेरा तुहाडे नाल ताल्लुक ते वास्ता कोई नहीं, क्यों तुसी दुनिया ते मेरे दीन दा बेड़ा गर्क कर दिता, दुनिया उत्ते मेरे दीन दी परवाह कोई ना कीती, सिर्फ अपने पेट की खातर तुसी काम करते रहे। सही बुखारी ते मुस्लिम की हदीस है, मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाब मुहम्मद आका फरमाते ने क़यामत का दिन होएगा, अल्लाह के सामने तीन बंदे आउणगे, एक शहीद है, दूसरा आलम दीन है, ते तीसरा नबी पाक ने फरमाया सखी है। नबी पाक फरमाते ने क़यामत का दिन होएगा, शहीद बंदा सामने आएगा, अल्लाह फरमानगे और दस दुनिया ते की करके आया है? आखेगा अल्लाह मैं दुनिया ते बड़ा जिहाद करके आया, मैं दुनिया ते बड़े काफिर मार के आया, अरशा वालिया मैं दुनिया ते बड़े बड़े काम कीते ने। ते अल्लाह फरमाएगा फिर हुण तू की करन वास्ते आया? अल्लाह मैं तेरी जन्नत लैण वास्ते आया। ते मेरा रब फरमाएगा नहीं नहीं, और तू ते जिहाद इस वास्ते कीता कि दुनिया ते मेरा नाम हो जाए, दुनिया ते मेरा नाम बुलंद हो जाए, लोकी दुनिया ते मेरे चर्चे करते फिरन, लोकी मेरे जनाब नाम लेंदे रहन, तू ते दुनिया नूं विखाण वास्ते काम करता रहा है। ते नबी पाक फरमाते ने अल्लाह फरमानगे इनू जहन्नम दा बालन बना दियो। दूसरे नंबर ते मेरे नबी पाक फरमाते ने अल्लाह एक आलम दीन नूं अपने सामने खड़ा करेगा, अल्लाह फरमाएगा दस दुनिया ते की करके आया? अल्लाह मैं दीन दा काम करके आया। ते रब फरमाएगा मौलवी साहब और दुनिया ते दीन दा काम नहीं कीता, और दुनिया ते तू रब दे दीन दा काम नहीं कीता, और मेरे इस्लाम की तू खिदमत कोई नहीं की, और तू ते अपना नाम कमाने वास्ते तू ते दुनिया ते जनाब तकरीरां ते जलसे करता रहा, दुनिया ते तू जुमे पढ़ांदा रहा, और दुनिया दे उत्ते और तू मुसल्लियां ते इस वास्ते खलोता से लोकी मैनू जनाब दूरों दूरों उठ के बल्ले बल्ले कर। फरमाया तू दीन दा काम कोई नहीं करना आया, तू ते दुनिया ते अपना नाम कमान वास्ते काम कीता है। अल्लाह फरमानगे चुको इनू जहन्नम दा बालन बना दियो। ते तीसरे नंबर ते नबी पाक फरमाते ने सखी बंदा रब दे सामने आ जाएगा, अल्लाह फरमाएगा दसो सखिया तू की करके आया? आखेगा अल्लाह मैं बड़ियां तेरियां मस्जिदां बनवाइयां, मैं बड़ियां तेरी दुनिया ते खिदमतां कीतियां ने, मैं मदरसे बना दिते ने, मैं दुनिया दे उत्ते बड़ा कुछ करके आया। ते अल्लाह फरमाएगा नहीं नहीं झूठ बोलना, और तू ते दुनिया दे पैसे इस वास्ते लोकां नूं दिते, लोकी आखन बल्ले बल्ले हाजी साहब बड़ा तावन करने वाले, बल्ले बल्ले हाजी साहब ने फलाना बड़ा काम कीता है। जे तेरा नाम नहीं लिया जाता सी ते तू ते तावन ही कोई नहीं सी
करदा, तू ते अपना नाम कमाउण वास्ते तू ते मेरे रस्ते अंदर पैसे खर्च करदा रहा है। फरमाया मैनू तेरे पैसों की लोड़ कोई नहीं, मैनू तेरियां सखावतां की लोड़ कोई नहीं। अल्लाह फरमाएगा ए मेरे फरिश्ते चुको इनू भी जहन्नम रसीद कर दियो। दुआ करो अल्लाह तेनू मैनू इन्हां वर्गियां दियां कैटागरियां तो अल्लाह महफूज करके जहन्नम दे अज़ाब तो अल्लाह बचा ले, अल्लाह जहन्नम दे अज़ाब तो बचा ले। ते बाबा जी बुल्ले शाह कसूर वाले बड़ा प्यारा तर्जमा करते हैं, पता की आते ने इस हदीस का तर्जमा किया जिहड़ी मैं बयान की ते बाबा जी फरमाते ने इल्म पढ़िया अशराफ नहीं होंदे जेड़े होमन असल कमीने, इल्म पढ़िया अशराफ नहीं होंदे जेड़े होमन असल कमीने। पित्तल कदी भी सोना नहीं बनता भावें जड़िए लाल नगीने, शोम कोलों कदी सदका नहीं हुंदा भावें होमन लख खजीने। बाज तो ही दो बुलिया जन्नत नहीं मिलनी, बाज तो ही दो बुलिया जन्नत नहीं मिलनी भावें मरिए विच मदीने। अल्लाह अल्लाह हाली नहीं समझे। आओ जिन्ना रब दा कुरान पढ़िया नबी पाक दा फरमान पढ़िया उन्हें दुनिया ते किन्नियां को मेहनत कीतियां। आओ तुहानू मैं दसा ते मेरे और तुसां दे पीरो मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु नबी पाक दा फरमान है। नाम इन्हां दा असल अब्दुर्रहमान बिन सखर अद-दौसी सी। अबू हुरैरा इस वास्ते आखिया जांदा सी कि इन्हां बिल्लियां नाल बड़ा ही प्यार सी। अल्लाह दे पाक नबी ने एक दफा वेखिया हजरत अब्दुर्रहमान बिन सखर बिल्लियां नाल प्यार कर रहे हैं ते अल्लाह दे नबी ने प्यार नाल अबू हुरैरा कह दिता, यानी कि बिल्लियां दा बाप कह दिता। ते हजरत अबू हुरैरा नू नाम इतना पसंद आया उन्होंने अपना नाम पक्का पक्का ही रख लिया, क्योंकि हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने नाम ए रखिया सी अल्लाह अल्लाह। हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु हर वेले मस्जिद के अंदर बैठे रहंदे, हर वेले मस्जिद के अंदर अल्लाह दे नबी दा इंतजार करते रहंदे कदों नबी कल आसमान तो आएगी ते मैं फौरन उन्हें याद कर लवांगा। हजरत अबू हुरैरा मस्जिद के अंदर बैठे ने भुख की परवाह भी कोई नहीं करते। एक दफा हजरत अबू हुरैरा फरमाते ने मस्जिद के अंदर मैं पुठा लेट गया, इन्नी को मैनू शदीद भुख लग जाती है। मैं मस्जिद के अंदरों बाहर चला गया, मैं जाके खड़ा हो गया, मैं आखिया कोई बंदा आएगा मैं जरूर ओनू ऐत पढ़ के सुनावांगा। इतनी देर नू हजरत अबू बकर सिद्दीक आए, हजरत अबू हुरैरा दे कोल आए रज़ी अल्लाह तआला अन्हु। हजरत अबू हुरैरा ऐत पढ़ के सुनाते ने ते आंदे ने इन्नमा नुतइमुकुम लिवजहिल्लाह ला नुरीदु मिनकुम जज़ाअन वला शुकूरा वयुतइमुन अत्तामा अला हुब्बिही मिस्कीन व यतीम व असीरा इन्नमा नुतइमुकुम लिवजहिल्लाह ला नुरीदु मिनकुम जज़ाअन वला शुकूरा। हजरत अबू हुरैरा आंदे ने अबू बकर दा तर्जमा ते मैनू दस दे। तर्जमा अबू बकर सिद्दीक ने दसिया ते टुर जांदे ने, हजरत उमर आए ते तर्जमा दसिया ते टुर गया ने। इन्नी देर
دیر نو امام الانبیاء آ گیا، تاجدار مدینہ آئے میں، میرے تے تیرے پیر آ گیا میں صلی اللہ علیہ وسلم۔ آقا حضرت ابو ہریرہ کو آ جاندے میں، آ کے میرے نبی دے سامنے ایسرا بہ جاندے میں، آندے نے سونیا اے ایتاں دا ترجمہ تے مینوں دس دیو تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماتے نے ابو ہریرہ میں تیریاں ساری گلاں سمجھ گیا وا صدقے جاواں میں پوپا تیری عظمت تو قربان جاواں، سانو پیر ملیا تے ساری کائنات نالوں اعلی ملیا۔ اللہ دے پاک نبی حضرت ابو ہریرہ نو بازو تو پھڑ کے مسجد دے اندر لے جاندے نے، آقا فرماتے نے ابو ہریرہ ایتھے بیٹھ جا، کچھ نہ کچھ تحفہ آئے گا میں ضرور تینوں کھلا دیواں گا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ مسجد دے اندر بیٹھے ہوئے میں اس طرح تھوڑی دیر تو بعد ایک بندہ دودھ دا پیالہ لے کے آیا، آ فرماندے نے ابو ہریرہ آ دودھ دا پیالہ آ گیا ہے۔ حضرت ابو ہریرہ آندے نے میں دل دے اندر سوچیا اللہ دے پاک نبی مینوں دودھ پلان گے، پر آ فرماندے نے نہیں نہیں او اصحاب صفا چبوترے دے اوتے تیرے ساتھی رب دا قرآن ساری دیہڑی پڑھ دے میں، اج لوکی گلاں کردے نے لو جی اے کاروبار کیوں نہیں کردے، کاریاں نو چاہیدا کاروبار کرن، عالماں نو چاہیدا کاروبار کرن، میں نام تو تنخواہ یہ نہیں کو دے دے رب کعبہ دی قسم ہے سانو کسے دے گے ہاتھی پھیلانا نہ پہ جائے تے لیکن میرے نبی دے صحابی جڑے امیر ترین صحابہ سن حضرت ابوبکر صدیق سن، حضرت عمر تے حضرت عثمان سخی عثمان سن، رب کعبہ دی قسم انہاں نے وظیفے لگائے سن انہاں صحابہ دے جڑے صحابہ ساری داری رب دا قرآن پڑھ دے محمد دا فرمان پڑھ دے نبی پاک خود انہاں نو وظیفے دیا کرتے سن، انہاں نو مہینے تو بعد کپڑا جتی کھان پین پیسے دیا کرتے سن۔ حدیث دے اندر موجود ہے نبی پاک فرماتے نے انہاں اپنے ساتھیاں نو بھی بلا جڑے قرآن صبح تو لے کے شام تک پڑھ دے میں اس طرح انہاں نو بھی بلایا جاندا ہے، سامنے پہ گیا میں ادھر میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماتے نے دودھ دا پیالہ ابو ہریرہ تو کلے نے نہیں پینا بلکہ انہاں سارے اپنے ساتھیاں نو پلا دے، انہاں دی تعداد 60 تو 70 دے قریب سی، انج دودھ دا پیالہ پلایا جاندا ہے۔ حضرت ابو ہریرہ آندے نے میں سارے نو دودھ پلا رہا، میں سارے نو دودھ پلان تو بعد جدوں نبی پاک دے سامنے آن لگا میں دل دی اندر سوچیا دودھ تے ختم ہو گیا ہوئے گا، ویکھیا اے کنارے تو تھلے دودھ ہویا ہی کوئی نہیں۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں میں نبی پاک دے سامنے کھڑا ہو گیا، آقا فرماتے نے ابو ہریرہ دودھ پی لے، حضرت ابو ہریرہ دودھ پیندے نے، دوسری باری نبی پاک فرماتے نے پھر دودھ پی، دوسری باری پی لیندے نے، تیسری باری حضرت ابو ہریرہ فرماتے نے سونیا ہن دودھ تے میرے نواں دے وچوں باہر آ رہا ہے تے نبی پاک فرماتے نے لیا ہن مینوں دے میں بھی دودھ پی لینا وا۔ حضرت ابو ہریرہ آندے نے ایک تے معجزہ میرے پیغمبر دا ہے، دوسری برکت رب دے قرآن دی میرے محمد دے فرمان دی، اچھی کیا جو سبحان اللہ فرمایا دوسری برکت رب دے قرآن دی ہے تے میرے پیغمبر دے سچے فرمان دی ہے۔ ویکھ لے ہاں تنخواہاں تے تھوڑیاں تو دینا ہے لیکن برکتاں رب نے بہتیاں پا چھڑیاں نے، لکھ لکھ 1.5 لاکھ 5 لاکھ کمان والا شام نو روندا کر دی اندر آندا روندا باہر جاندا لیکن منبر تے کھلون والا خطیب تے مصلی تے کھلون والا قاری قرآن تھوڑیاں تنخواہاں لے کے بھی خوش ہو کے دین دا کام کردا ہے پیا۔ آتے نو حالی بھی سمجھ نہیں آئی نبی پاک نے نہ قاریاں دی نہ عالماں دی قدر کی دسی ہے۔ یمن تو میرے پیغمبر دے کول ساتھی آئے آ کے اللہ دے نبی نو آندے نے سونیا محبوبا سانو کوئی قاری دے دیو جڑا قرآن بھی پڑھائے تے قرآن
قرآن سانو سمجھائے. حضرت جناب جدو میرے پیغمبر بیٹھے نے یمن دا وفد بھی بیٹھا ہے تے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ انہاں نو پیغام بھیج دینے. فرمایا معاذ جی اللہ تے نبی دی گل کی ہے. فرمایا آ تیری میں ڈیوٹی لگان لگا ہاں یمن دے علاقے دے اندر رب دا قرآن سنانا میرے دین دا کام کرنا ہے. حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ مکی مسجد والے ہو حضرت معاذ بن جبل آندے نے سونیا اجازت دے دیو میں اپنی ماں نال مشورہ کر آواں. اپنی ماں دے کول چلے جاندے نے. جدوں اپنی ماں کول گیا نا تے جا کے اوتھے حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ اس طرح سامنے بیٹھ جاندے نے. اپنی امی نو آندے نے امی تسی بیمار ہو تے مینوں نبی پاک نے فرمایا تساں معاذ جناب میں یمن دی طرف جانا ہے میرے دین دی تبلیغ کرنی ہے. امی اجازت دے دے. اور حدیث دے اندر موجود ہے حضرت معاذ بن جبل دی امی جڑی انہاں دی ماں سی اونوں گنٹھیاں ہوا سی بیمار سن آندی ہے پترا جا کے نبی پاک کولوں معذرت کر لے. حضرت معاذ بن جبل آندے نے سونیا میں نہیں جا سکدا میری بڈھی ماں ہے. اللہ اللہ. حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ انج اپنے جناب نبی پاک دے کول سامنے گل رکھ دے میں آ فرماتے نے معاذ اے میں نہیں کہہ رہا بلکہ عرش والا رحمان کہہ رہا ہے. اے میں نہیں کہہ رہا بلکہ عرش والا رحمان کہہ رہا ہے. سونے انتخاب معاذ دا کرنا ہے. حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ اس طرح اپنی سواری تیار کر دے میں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت معاذ بن جبل دی ماں دے کول چلے جاندے نے. آندے نے اما اے میں نہیں بھیج رہا بلکہ عرش والا رحمان بھیج رہا ہے. ماں اٹھ کے بیٹھ جاندی ہے آندی ہے میرا ایک پتر 100 پتر بھی ہون تے میں رب دے دین تو قربان کر دیا. حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ اس طرح ساری گل بات سنتے نے تیاری کرتے نے تے نبی پاک فرماتے نے آ معاذ تینوں مدینے تو باہر میں الوداع کر کے آواں. ادھر حضرت معاذ رضی اللہ تعالی عنہ اس طرح نبی پاک جا رہے ہیں. آ فرماتے نے معاذ سواری تے بیٹھ جا. میرے نبی حضرت معاذ بن جبل دی جدو انی خدمت کرتے ہیں آپ دسنا چاہتے ہیں کائنات والے ہو جڑا بھی میرے دین دی تبلیغ کرنے والا خطیب ہوئے رب دے قرآن دا قاری ہوئے او دی عزت کس طرح کرنی ہے. آپ فرماتے ہیں معاذ سواری تے بیٹھو میں خود سواری دی مہاری پکڑنا وا. حضرت معاذ اندے نے سونیا تہاڈا تے مقام ہی بہت زیادہ ہے تہاڈی عظمت ہی بہت زیادہ ہے. سونیا تسی تے بیٹھو تے میں اگے اگے چلاں گا. فرمایا نہیں نہیں معاذ تسی تے بیٹھو میں عالم دین دی قدر کرنا مقام میرا بہت زیادہ ہے پر میرے دنیا دے جان تو بعد دین دی تبلیغ تے نہ کاریاں نے کرنی ہے نہ عالماں نے کرنی ہے. نبی پاک اگے چل دے جا رہے ہیں چل دیاں مدینے تو الوداع ہون لگیاں. آپ فرماتے نے معاذ مینوں ایک واری مل لے شاید تیریاں میریاں آخری ملاقاتاں ہون اس تو بعد شاید میں تینوں نہ مل سکا اس تو بعد شاید میری زندگی دے آخری ایام ہون گے. حضرت معاذ تھلے اتر دے میں میرے نبی دے سینے نہ لگ جاندے میں روئی جاندے میں رو رو کے الوداع ہو رہا میں. حضرت معاذ دوبارہ سواری تے بیٹھ جاندے میں مکی مسجد والے ہو نالے سواری تے بیٹھنے تے نالے جا رہے میں نالے مڑ مڑ کے میرے نبی وال ویندے میں. آپ فرماندے نے معاذ میں تینوں مبارکہ دے رہا اللہ تیری حفاظت فرمائے. حضرت معاذ رضی اللہ تعالی عنہ انج میرے نبی دیاں آخری ویلے زیارتاں کر رہا میں آخری دفعہ آخری ملاقات میں آندے نے سونیا تسی کنج دی گل کر دیتی ہے اللہ تہاڈی حفاظت فرمائے
سونے زندگی رہی میں معاذ ضرور تانوں ملاں گا. نبی پاک فرماتے نے معاذ کوئی گل نہیں, دنیا تے پتہ کوئی نہیں کیڑے ویلے روح پرواز کر جائے, کیڑے ویلے موت دا پیغام آ جائے. اللہ اللہ ان اجل اللہ اذا جاء لا یؤخر, جڑا وقت مقرر ہو گیا میں محمد نے ٹر جانا, ہر دنیا تے بندے نے ٹر جانا. نبی پاک فرماتے نے معاذ رب دے دین دی تبلیغ اسلام دی خدمت ضرور کرنی ہے. اللہ اللہ حالی بھی نہیں جے سمجھے آؤ تو میں سناوا میرے اور تساندے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم. اللہ دے پاک پیغمبر اسلام دے صحابہ نے دین دی تبلیغ کی ہے. نبی پاک دے جان تو بعد اے جڑا دین ساڈے تک پہنچیا انہاں محدثین نے کتنیاں محنتاں کیتیاں نے. حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دین دی تبلیغ کرنے والے دنیا کائنات دے اندر چوتھا نام حضرت امام احمد بن حنبل دا ہے. چار بڑے امام جنہاں نوں لوگ جناب بڑے جناب یاد کردے نے. حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ ایسا چوک دے اندر بادشاہ اس وقت دا کھڑا ہو کے آندا لوگو آ جڑا قرآن ہے اے قرآن اے اللہ دا کلام نہیں بلکہ اے دے اندر مخلوق دیاں گلاں نے اپنے کولوں ہی بنائیاں نے. حضرت امام صاحب نے جدو دیکھیا بادشاہ نے گل کر دیتی ہے فوراً ہی رب دا قرآن پھڑیا تے ایسا چوک دے اندر کھڑیا ہو کے آندے نے لوگو اے جڑا بادشاہ جے جھوٹ بولدا جے اے قرآن مخلوق دیاں گلاں نہیں مخلوق دا کلام نہیں بلکہ قرآن جڑا رب دا کلام ہے اللہ نے اتاریا ہے. حضرت امام احمد بن حنبل کہہ دے رحمت اللہ علیہ جدو ایسا چوک دے اندر انہی کو گل کردے نے تھوڑی دیر تو بعد سپاہی آ جاندے نے حضرت امام صاحب نو گرفتار کر کے تے جناب ایسا لے جاندے نے. حضرت امام صاحب نو جیل دے اندر بند کیتا جاندا ہے. امام صاحب جیل دے اندر ہی جناب ایسا بیٹھے نے تے جیل دے اندر ہی ایک بہت بڑا ڈاکو ہے وقت دا جناب بڑا اودا نام لوکیو دا نام لے کے اپنے بچیاں نو سوایا کر دے. اتنی دی دہشت اس علاقے دے اندر حضرت امام صاحب نو کہن لگا آندا امام صاحب سانو اے تے دسو تسی کس جرم دے اندر جیل دے اندر آئے ہو. کہن لگے میں تے سچی گل کیتی رب دے قرآن دا نام بلند کیتا ہے میں اس جرم دے اندر جیل دیاں بند کوٹھڑیاں دے اندر آیا ہاں. تے حضرت امام صاحب فرماندے نے او تیرا جرم کی ہے تو کیوں آیا ہے. کہن لگا میرا جرم کی پوچھ دے ہو میں چوریاں کرنا وا جیل دے اندر آ جانا وا پھر مینوں رہائی مل جاندی ہے پھر میں چوریاں کرنا جیل اندر آ جانا پھر مینوں رہائی مل جاندی ہے. تے کہن لگا امام صاحب اور ویکھ لو میں اپنا جرم نہیں چھڈیا اینی دفعہ مینوں جناب جیلاں ہو گئیاں ڈاکے مارن تو میں باز نہیں آیا. تے امام صاحب جیل دے اندر بند کوٹھری دے اندر کتے قید ہو کے سچا ہو کے کبھی اپنے پیرا تو ڈول نہ چاہی رب دا دین نہ چھڈی اپنا دل چھوٹا نہ کری تو ایتھے دلیر بن کے رہنا. امام صاحب تسلیاں دے رہا ہے تے حضرت امام صاحب نے جدو ویکھیا یار جھوٹا بندہ ہو کے مینوں تسلیاں پیا دیندا ہے میں تے رب دے دین دی خاطر جیل دے اندر بند ہویا وا. حضرت امام صاحب نو کہن لگا امام صاحب تسی جیل دے اندر بند اللہ اللہ کنا کو تسی دنیا تے دین دا کم کر کے آئے ہو. میں کہن لگا شاید کہ تہاڈا جنازہ بھی اتھوں اٹھے کوئی پتہ نہیں تہاڈے مگر بھی آوندا کہ نہیں. حضرت امام صاحب فرماتے نے گل نہ کر اگر میں تیرے سامنے سادگی دے اندر بیٹھا ہاں اے تے فیصلے تیریاں میریاں عدالتاں دے نے اور فیصلہ جڑا رحمان دی طرفوں ہونا ہے او فیصلہ تے دنیا والے بھی نہیں کر سکدے. کہن لگے امام صاحب جدو میری وفات ہوئے گی تو تینوں پتہ چل جائے گا دنیا تے فیصلہ ہو جائے گا جنازیاں تے فیصلے ہو جان گے. اور اس ظالم دا جنازہ کنے لوگ پڑھ دے ہیں اس
عالم دین دا جنازہ کتنے لوگ پڑھتے ہیں؟ حضرت امام صاحب جیل دے اندر ہی جناب دم توڑ جاندے نے، جیل دے اندر ہی دنیا تو رخصت ہو جاندے نے، جنازہ جیل دے اندروں اٹھایا جاندا ہے۔ 5 لاکھ دے قریب بندہ جن نے حضرت امام صاحب دا جنازہ پڑھیا، 5 لاکھ دے قریب بندہ حضرت امام صاحب دے جنازے اندر شرکت ہویا تے تاریخ دی اندر موجود ہے حضرت امام صاحب دا جنازہ دے کے بڑے بڑے عیسائیاں دے پادری، بڑے بڑے یہودیاں دے مولوی جنازہ ویکھ کے اس عالم دین دا، اس محدثین دا انہاں جنازہ ویکھیا ہے تے جنازے دا اینا اثر پی گیا، اینا عیسائیاں تے یہودیاں تے بڑے بڑے پادری جنازہ امام صاحب دا ویکھ کے تے نبی دا کلمہ پڑھ لیندے نے۔ اللہ اللہ، نبی پاک دا کلمہ پڑھ لے، صرف جنازہ دیکھیا۔ اگے حساب لا لو کتنا انہوں نے دین دا خدمت، کتنا دین دا کام کیتا لوگو، اور اج تسی گلاں کر دے ہو۔ اللہ اللہ، اج آندے جی آواز تھوڑی کر دے ہو، شیر انج پڑھو، یہ تساں سانو دسنے آ کے اسی شیر کس طرح پڑھنے نے، رب دا قرآن کس طرح پڑھنا، یہ محنت ساڈے استاداں نے ایویں کر چھڈیاں نے۔ اللہ، اور میرے بھائی کسی مقصد واسطے اتنی محنت کی جاندی، اج تسی آرام نال بیٹھ کے سارے کان تے آواز پیندی ہے، شیر اس طرح پڑھنا ہے، قرآن دی آیت اس طرح پڑھنی ہے۔ اور میرے بھائیو اے شکریہ ادا کریا کرو، رب کعبہ دی قسم ہے کہ کفار اس وقت مضبوط ہو چکے ہیں لیکن مسلمان آپس ہی لڑتے، جو اختلاف بھی صرف مسجد دی اندر، دعا کرو اللہ اتحاد پیدا فرمائے۔ حال ہی نہیں سمجھے، آؤ تو انہوں میں سناوا، حضرت امام بخاری کہہ دیو رحمت اللہ علیہ، محمد بن اسماعیل البخارا شہر دے جنہوں نے صحیح البخاری لکھی ہے، اصح الکتب بعد کتاب اللہ البخاری، جو کہ ساری امت دا اتفاق ہے۔ آخری گل سنو تے میں اپنی بات نو ختم کر دیا۔ حضرت امام بخاری رحمت اللہ علیہ اکھاں تو نبی میں پیدا ہوئے میں، اکھاں تو نبی میں پیدا ہوئے تے ماں کہن لگی ہے عرشاں والیاں اے تے میرا پتر جیڑا ہے اے تے اکھاں تو نبی نہ پیدا ہویا، اللہ انہیں دنیا تے دین دا کام کی کرنا ہے، میں تے تیرے دین واسطے وقف کرنا ہے تے اے تے اکھاں تو نبی نہ پیدا ہویا۔ حضرت امام بخاری دی اماں 1 سال تک اپنے پتر واسطے دعاواں کردی رہی، دعاواں کردیاں سال گزر گیا تے اپنے رب نے شکوا کر دی ہے، آندی اللہ جے تو میرے پتر نو اکھاں نہیں دینیاں جواب دے دے۔ ادھر جدوں جناب رات نو ماں ستی ہے، خواب دے اندر حضرت سیدنا ابراہیم علیہ السلام انہاں دی زیارت ہوندی ہے۔ حضرت ابراہیم خلیل اللہ فرماتے ہیں اور کملی ہے کہ اپنے رب نو کیا بیٹھی ہے، تینوں ایک گل نہیں سی کرنی چاہیے، آندی ہے میں تے اتنا گل کیتی میرے پتر دیاں اکھاں کوئی نہیں، روشنی کوئی نہیں، کہن لگے اللہ نے تیرے پتر نو اکھاں دے دتیاں نے۔ ماں اٹھ کے ٹر جاندی ہے، ایسا جا کے ویکھیا اپنے پتر دے مکھڑے تو پردہ پیچھے ہٹایا، اللہ نے ماں دی دعا دی وجہ تو حضرت امام صاحب نو اکھاں تا کر دتیاں نے، اور اکھاں دی بنائی اتنی تیز سی، روشنی اتنی تیز سی، حدیث دی اندر موجود ہے، تاریخ دی اندر موجود ہے۔ حضرت امام بخاری رحمت اللہ علیہ 14ویں رات دا چند چمکدا ہوندا سی، 14ویں رات دے چند دے چمکدیاں ہویاں روشنی دے اندر اللہ دے نبی دی حدیثاں نقل فرمایا کر دے۔ ایک دفعہ حضرت امام بخاری رحمت اللہ علیہ کسے پنڈ دے اندر پتہ چلیا فلانے بندے کو نبی پاک دی ایک حدیث ہے، سفر پورے مہینے دا کیتا، ویکھیا پنڈ تو باری انہاں ساتھیاں کولوں پوچھیا او پنڈ والے فلانے نام دا بندہ کتھے رہندا ہے، انہاں آکھیا فلانے پنڈ دے اندر محلے اندر رہندا ہے۔ حضرت امام صاحب ٹر گیا میں جا کے ویکھیا او بندہ اس طرح اپنی سواری نو بلاندا ہے تے جھوٹا بلا کے اپنی سواری نو بلا رہا ہے، جھولی دے اندر کوئی چیز نہیں لیکن لالچ دیندا ہے تے جناب سواری نو اپنے کول بلا رہا ہے۔ تے حضرت
امام صاحب نے اتوں فورن ہی واپسی دا سفر موڑ لیا. ساتھی کہن لگے تسی تے ایدے کو حدیث سیکھن واسطے آئے ہو. تے امام صاحب فرماتے نے اور جیڑا اپنی سواری نہ دھوکھا کرتا ہے پیا اور نبی پاک دی حدیث نہ دھوکھا کیویں نہ کرے گا. ایسے دھوکھے باز بندے کو میں حدیث نہیں لے سکتا, نہ ہی میں ایسے دھوکھے باز بندے دے متھے لگنا چاہنا وا اور دسنا یہ چاہنا وا کائنات والے ہو. اج لوگ امام بخاری تے بھی اعتراض کرتے ہیں. لوگ آتے ہیں کہڑی بخاری ہے جی تسی گل کرتے ہو. اور نہ ویرا جدو امام بخاری رحمت اللہ علیہ بخاری لکھیا کر دے حدیث نقل کرن تو پہلا 2 نفل پڑھیا کر دے. 2 نفل پڑھن تو بعد اللہ کو دعا کر دے اللہ حدیث صحیح ہے لکھن دی توفیق عطا فرما دے. اللہ حدیث صحیح نہیں اللہ میرا ہاتھ ہی نہ چلے, اللہ حدیث مینوں یاد ہی نہ رہے. امام صاحب استخارہ کر کے پھر بخاری دے اندر حدیثاں لکھیا کر دے. اللہ اللہ حضرت امام بخاری رحمت اللہ علیہ اتنی دنیا دے اندر محنت کیتیاں ایویں تے نبی پاک دا فرمان ساڈے تک نہیں پہنچیا. اور دنیا جہان دے لوگوں او دی قسمت دے کیا کام ہے جدا پتر رب دا قرآن پڑھدا تے بخاری بھی پڑھدا ہے, جدا پتر رب دا قرآن پڑھدا تے بخاری نو یاد کردا ہے, جدا پتر رب دا قرآن سناوندا تے بخاری پڑھ کے پھر اگے بھی پڑھاوندا ہے. اس ماں دی قسمت دے کیا کام ہے, اس باپ دی عظمت دے کیا کام ہے. اللہ اللہ تے بابا جی فرماتے نے اج تے ہاتھ قرآن حدیث ہووے او دی قسمت دی کی ریس ہووے. اج دے ہاتھ قرآن حدیث ہووے او دی قسمت دی کی ریس ہووے. او لیلا تے مجنون نو کی جانے او سسیاں تے ہیران نو کی جانے. اج دے ہاتھ مسلم بخاری ہے او دے کول تے دولت ساری ہے. اچھی کہہ دو سبحان اللہ. کیسا پیارا انداز بنایا. اج دے ہاتھ مسلم بخاری ہے او دے کول تے دولت ساری ہے. او کولاں کے آسان کی جانے او تیرے گندے شریران کی جانے. جدے ہاتھ قرآن حدیث ہووے او دی قسمت دی کی ریس ہووے. اللہ فرماتے ہیں قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون انما يتذكر اولو الالباب. اللہ سانو سارے رب دے قرآن نو تے نبی پاک دے سچے فرمان اللہ پڑھن دی توفیق عطا فرما دے. اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین.